रब को पुत लेना जे, रब को धी लैनी जे, रब को सेहत लैनी जे, रब को रहमत लैनी जे, रब को बरकत लैनी जे, रब को जन्नत लैनी जे, रब को हर नेमत लैनी जे। तुहाडा सुबह का नाश्ता रहिंदा है, रह जाए शाम की रोटी रहिंदी है। सुबह शाम के अज़कार जिहड़े ने ना, अल्लाह की कसम इहदे च नागा ना करियो। तुहाडे कोल एक सवाल करना, अल्लाह ना करे माँ बीमार होए या बाप बीमार होए या तुहानू किसी शै दी तलब होए, कड्डो हाँ अपने जिंदगी दे सजदे ते सोचो हाँ किन्ने क सजदे ने तुहाडे कोल कि तुसीं नफल सजदियां च कोई सजदे च सिर सुट के कोई घंटा या हय्यो या क़य्यूम पढ़िया होवे, कोई अद्धा घंटा या हय्यो या क़य्यूम पढ़िया होवे। ओए लोगों, नबी अलैहिस्सलाम दी सीरत अकीदा तौहीद है। माँ फातिमा नू मेरे नबी पाक ने फरमाया सी, फातिमा अगर कोई करब आ जाए, हम आ जाए, गम आ जाए तो मेरी बेटी पता तू की करना है। नबी पाक ने नहीं फरमाया कि 12 रबीउल अव्वल नू 3-4 खोते रेड़े सजा के ते मदीने दियां गलियां च घल दिया कर। ये नहीं कहा कि मेरे रोजे ते आके नजरों न्याज दे दिया कर। ये नहीं कहा कदी कदी आके मेरी कबर ते मेला ला लिया कर। अल्लाह तेरे दुख कई बीबियां आंदियां ने ना कबरां ते जाया दुख टलदे ने। नबी पाक ने फरमाया, फातिमा अगर कोई करब आ जाए ते मेरी बेटी तू पढ़ना है, या हय्यो या क़य्यूम बिरहमतिका अस्तगीस। ऐ मेरे अल्लाह, मैं नबी दी बेटी भी तेरे कोलों मदद मंगनी आ ते तेरी रहमत दे सहारे मंगदी आ। की करा मैं तेरे लाहौर दी मलंगनी, की करा मैं तेरे लाहौर दी कलंदरी जेड़ी शिरक दे अंदर डुबी है। मेरे नबी पाक दी बेटी जी अल्लाह नू पुकार दी है, फिर तू गैरां नू क्यों पुकारना है, फिर तू कबरां नू शहीदां क्यों करना है। लो जी, मैं सीरत दा पहला बाब ते पहला पहलू बयान कर चुकिया। जिद को अकीदा तौहीद नहीं, ओदा नबी पाक ना कोई ताल्लुक नहीं। फरमाया, लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। अल्लाह पाक ने नबी पाक दी जिंदगी नू नमूना बना दिता। हुण एडा लम्मा सफर कीता है तो तुहानू कोई तोहफा भी तो देना चाहिए ना। आ मैं तुहाडे वास्ते ना आज सुबह शाम दी अज़कार वाला एक कार्ड लैके आया। ये मेरे भाई सारे ना एक एक दो दो कार्ड लै जाओ। जे रब को पुत लेना जे, रब को धी लैनी जे, रब को सेहत लैनी जे, रब को रहमत लैनी जे, रब को बरकत लैनी जे, रब को जन्नत लैनी जे, रब को हर नेमत लैनी जे। तुहाडा सुबह का नाश्ता रहिंदा है, रह जाए शाम की रोटी रहिंदी है। तुसी किथे रहंदे नहीं एडे चंगे है। सुबह का नाश्ता रहिंदा है, रह जाए शाम की रोटी रहिंदी है, रह जाए। ए सुबह शाम के अज़कार जिहड़े ने ना, अल्लाह की कसम इहदे च नागा ना करियो मुसलमानो। अल्लाह फरमांदे ने जेड़ा सुबह शाम के अज़कार ते पाबंदी करदा है, मैं आईयां आफतां मुसीबतां टाल के अपने बंदे लई रहमतां ते बरकतां दे सारे दरवाजे ही खोल देना। और लोगों ने नबी अलैहिस्सलाम कबरां तो बचा के, हजरां तो बचा के, शजरां तो बचा के, धागियां तो बचा के नबी अलैहिस्सलाम है सुबह शाम दे अज़कार दे के गए। फिर मैं क्यों ना कवा, अलहम नशराह लोगो सीना मेरे पीर दा, अलहम नशराह लोगो सीना मेरे पीर दा, वद कस्तूरियों पसीना मेरे पीर दा, जेड़ी गली गया सोना गली महका गया, जग्गां दा ए पीर सारे जग नू जगा गया, मर्दनी दे लबां ते कुरान रब दा, बन के रसूल आया कुल जग दा, कुल जग दा नी सही कुल जग दा, भुली हुई कौम नू सीधे राहे पा गया, भुली हुई कौम नू सीधे राहे पा गया। कोई शजरां दी पूजा करदा है, कोई हजरां दी पूजा करदा है, कोई सितारियां दी पूजा करदा है। मेरा ते कलेजा मुंह नू आउंदा तेरे मुल्क पाकिस्तान दे मैगजीन पढ़ के, तेरे मुल्क दा फैमिली मैगजीन पढ़ के, नवाए वगत पढ़ के। अल्लाह दी कसम ओ सीर दे साकी कौसर अलैहिस्सलाम सुनने वालिओ, उंजी सितारियां दी पूजा तुहाडे मुल्क च भी कीती जांदी है। जाओ मैगजीन उठा के लै आओ, कोई मैगजीन मेरे को लैके आओ, ओहदे च तुहानू एक पेज मिलेगा। नौजवान लड़के नौजवान लड़कियां इन्हां आमलां ते बाबियां नू फोन करदियां ने, ओ फिर बाबियां नू दसदियां ने मेरा नाम आवे, मेरी अम्मा दा नाम आवे, मेरे अब्बा दा नाम आवे, मेरी वलादत दा फलाना साल है। वो अगों लिख के घलदा तेरे मुकद्दर दा फलाना सितारा है, फलाना सितारा तेरे मुकद्दर दा सितारा है, शादी तेरी फलां सन होएगी, बच्चा तेनू फलां सन होएगा, फलां साल तेरी खुशी दा साल है, फलां साल तेरी गमी दा साल है। ओए लोगो जे सितारे ही पूजने सन
سن اوے لوگو جے قبراں ہی پوجنیاں سن اوے لوگو جے دھاگے ہی پوجنے سن اوے لوگو جے 18 لاکھ دی گڈی لے کے جو دے نال کالے رنگ دی گندی ٹاکی بننی سے جے اپنیاں گھراں دیاں چھتیاں تے ہانڈیاں ہی الٹیاں لٹکانیاں سن جے اپنیاں ریڑیاں تے رکشیاں دے نال اے بچیاں دے جوتے ہی ٹنگڑے سن تے دسو پھر نبی پاک دے آن دا کی فائدہ تو نبی دی ولادت دا کی مول پایا ہے نبی دی رسالت دا کی مول پایا ہے نبی پاک دی نبوت دا کی مول پایا ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا آئیے میں بڑے اختصار دے نال جڑے سیرت دے دوسرے تو پہلو بیان کرنے جانا ویریو جے میں مشرک بندے دا نبی پاک نہ کوئی تعلق نہیں یاد رکھیا جے سنگ دل بندے دا نبی پاک نہ کوئی تعلق نہیں بے رحم بندے دا نبی پاک نہ کوئی تعلق نہیں ضدی بندے دا نبی پاک نہ کوئی تعلق نہیں میں نہ مانو جڑا پینا دا حق مار کے بیٹھا ہے جڑا بیمار بڈھے باپ نو دیہاڑی چ کئی واری رلاندا ہے جڑا ماں نو دن چ کئی واری رلاندا ہے جڑا اپنی بیوی نو کدی قد دے تانے کدی رنگ دے تانے کدی بے اولادگی دے تانے اللہ دی قسمیں کئی ایڈیاں سنگ دل میں مائیاں تے عورتاں ویکھیاں نے اللہ نہ کرے جے 5 سال تک بچہ نہ ہوئے اللہ نہ کرے جے تیاں ہی تیاں ہو جان تے پتہ تانا کی سس مار دیے اینو چھڑ دے نہیں منڈا نہیں ہو جمنا اینو چھڑ دے دے گھر اولاد نہیں ہونی یاد رکھو لوگو جڑا قد دے تانے رنگ دے تانے چہیر دے تانے باپ نو رلائے ماں نو رلائے پہنا دا حق مار کے بیٹھا ہے 100 گز رسا دے سرے تے گنڈ او بندہ جا کے کعبۃ اللہ دے غلاف نو جفا بھی مار لوے اللہ اتھے بھی لانتاں پا کے انہوں واپس کر دیندا جے سنگ دل بندے دی دنیا دے ٹوئی نہیں جے یار میں کیڑا دکھ کراں تے کیڑا نہ کراں ایک ٹولا قبراں پوج کے دا بیڑا گھرک ہو گیا ہے تے جنہاں نو اللہ نے قبراں دیاں پوجا تو بچا چھڑیا ہے انہاں دے دل ایڈے کالے دل ایڈے میلے دل ایڈے گندے دل ایڈے سخت اللہ دی عزت دی قسم ہر ویلے ہی لوگاں دے چہریاں دیاں مسکراہٹاں چیننا لوگاں دے دلاں نو دکھی کرنا اور لوگاں نو پریشان کرنا یار دسو اے کڑے نبی پاک دی سنت ہے سانو نبی علیہ السلام دیاں حدیثاں بھول گئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم کڈے رحم دل سن میں تانوں ایک چھوٹا جہا واقعہ سنانا جے میں رحم دلی دے واقعات شروع کر دیاں پھر ساری رات گزر سکدی ہے میرے پیغمبر دی رحم دلی دے واقعات نہیں مک سکدے بڑی معذرت نال میں ایک واقعہ سنانا چاہنا توجہ میرے بل جناب محمد سارے بولو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایڈے رحم دل ساڑھے نبی پاک علیہ السلام نے کہ جس حبار بن اسود نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی دے پیٹ اندر نیزہ مار کے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی دے پیٹ نو چاک کیتا ہے لو لوہان کیتا ہے حضرات توجہ میرے بعد جدو میرے نبی پاک نو پتا چلیا کہ سیدہ زینب دا پیٹ چاک کر دیتا گیا ہے اسلام گڑ دے باسیو میرے نبی پاک بھی او دن رو پہ تے نبی پاک نے فرمایا ظالمو میرے بدلے میریاں بچیاں کڑوں لیں دے جے میری کڑ میریاں بچیاں کڑوں کڑ دے جے نبی پاک دا دل بڑا غمگین دے دکھی ہے یار میں توانوں ہی پوچھ لینا اللہ نہ کرے کسے دی بچی سامنے لو لوہان ہوئے تے دشمن دے بندے نو کنا غصہ چڑھ دا ہے کیڑا اپنی بچی نو لو لوہان وے کے برداشت کر دا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی دے پیٹ اندر جنہیں نیزہ ماریا ہے اوہی حبار بن اسود میرے نبی پاک علیہ السلام دے سامنے آ گئے تے نبی علیہ السلام دے کوڑا کہ انہاں کلمہ پڑھن دی مسلمانوں دی خواہش دا اظہار فرمایا ہے نبی علیہ السلام نے انہاں نو کلمہ پڑھایا ہے نبی علیہ السلام نے انہاں نو مسلمان بنایا ہے نبی علیہ السلام نے انہاں نو جہنم تو بچایا ہے تے اپنی بیٹی دے پیٹ اندر نیزہ مارن والے حبار بن اسود نو نبی پاک نے کلمہ پڑھا کے تے اللہ پاک دی جنت دا مہمان بنا دیتا ہے کہا تو مسلمان ہے 10 سال پرانیاں گلاں اپنے دل چوں نہیں کڑدا 15 سال پرانیاں گلاں اپنے دل چوں نہیں کڑدا تانے مارنا ہے ہلڑ بازیاں کرنا ہے ایڈا کالا میڑا دل ہے اور یاد رکھو میرے پیارے بھائیو جس بندے نے اپنا دل کباڑ خانہ بنایا ہے شیطانی گدام بنایا ہے جن نے اپنا دل جڑا ہے او سخت تے کالا کر لیا ہے اللہ جاندا جے اس بندے نو نبی پاک دے بیست دا کوئی فائدہ نہیں جے نبی پاک دی نبوت رسالت دا کوئی رحم دل انسان بن جاؤ جنہاں نے نبی
نبی پاک دی سیرت میں پہچانے ہیں نا حضرت امام البانی رحمہ اللہ نے سلسلہ حدیث صحیحہ چ ایک واقعہ نقل کیتا ہے میں تانوں سنانا اپنیاں بچیاں نو زندہ درگور کرنے والے ظالم بدو جدو نبی پاک دی سیرت نو پڑھیا تے کڈے رحم دل بن گئے حضرت امام البانی رحمہ اللہ نے نقل فرمایا ہے ایک صحابی نبی علیہ الصلوۃ والسلام دے کول آئے آ کے کہن لگے انی لا اذبح الشاۃ فارحمها اللہ دے نبی علیہ السلام میں تے ہن ایڈا رحم دل ہو گیا سونےو میں کدی بکری تے بھی ظلم نہیں کیتا میں کدی بکری نال بھی زیادہ باپ نو رلان والیا ماں نو رلان والیا بہناں دا حق مارن والیا نبی پاک دا صحابی کہندا ہے میں تے کدی بکری تے بھی سونےو ظلم نہیں کیتا اپنی چھری نو میں تیز کر لینا تے چھپا کے رکھنا بکری نو بڑے آرام نال میں زمین تے بچھاڑنا تے اللہ دے نبی میں تے بکری تے بھی ظلم نہیں کردا کو میرا اللہ بھی مینوں اجر دے گا سیرت زاکی کوثر سننے والو نبی علیہ السلام نے کی فرمایا ہے آپ نے فرمایا تو زمین تے بکری تے رحم کرنا ہے عرش بری تے اللہ تیرے لئی معافی دے سارے دروازے ہی کھول دیندا ہے او گندیاں گانا نہ کڈیا کر او کسے دے دل نو دکھی نہ کریا کر بھول گیاں جے نبی پاک دیاں حدیثاں حسن درجے دی روایت میں پڑھی ہے نبی پاک نے فرمایا ہے ایک بندہ میری مسجد جا کے 20 یومن یا تک 20 یومن میری مسجد دے اندر 20 دن دا اعتکاف کردا ہے ایک بندہ کسے مسلمان دے دل نو خوشی نہ بھر دیندا ہے فرمایا 20 دن دا اعتکاف ایک پاسے تے مومن دے دل نو خوشی نہ بھرن والا عمل ایک پاسے اللہ دا اجر بھی زیادہ دیندا ہے ثواب بھی زیادہ دیندا ہے تے اللہ درجہ بھی زیادہ دیندا ہے میرے پیارے بھائیو اے نہ سمجھیا کرو کہ اسی سینے تے ہاتھ بننے ہیں رفل دین کرنے ہیں ہی کڑے قبراں نو پوچھدے ہیں ساڈی جنت وٹتے وے تے آدھی سنگ تے کرنیاں جے مسلم اندر میں پڑھیا نبی پاک فرماندے نے بنی اسرائیل چ ایک عورت سی اللہ پاک نے صرف ایک بلی دی وجہ تو انہوں جہنم دے اندر سٹ دیتا ہے نمازاں پڑھ دی ہے نفل پڑھ دی ہے روزے رکھ دی ہے رب رب کر دی ہے ایک بلی دی وجہ تو اللہ نے جہنم اندر سٹیا ہے جیڑی علت سبب تے وجہ نبی پاک نے نص اندر حدیث اندر بیان کیتی ہے نبی پاک نے فرمایا حباساتها وفی روایت رابطتها انہیں بلی نو بن چھڑیا تے او دے پانی دا خیال نہیں کیتا او دے گوشت دا خیال نہیں کیتا او بلی بلک بلک کے مر گئی پیاسی تے بھوکی مر گئی نبی پاک نے فرمایا اللہ پاک نے اس عورت نو جہنم جو سٹ کے تے بلی او دے تے مسلط کر دیتی تخ دے شوہا بلی او نو کھرونڈے مار دیے ناخن مار کے او دے جسم نو لو لوہان کر دیے تے اگ او دے جسم نو جلان دیے نبی علیہ السلام نے فرمایا اے کوئی چوری نہیں سی کر دی شراب نہیں سی پیندی کوئی ڈکیتی نہیں سی کر دی کوئی بے پردہ بغیرت تے کوئی بے حیا عورت نہیں سی دیندار عورت دے صرف سنگ دلی دی وجہ تو اللہ پاک نے انہوں جہنم دا بالن بنا دیتا ہے یار میں ایک دعا کرنا ذرا سونے دلوں ہو کے آمین کہو اللہ ساڑھے دل پہلے نالوں زیادہ نرم کر دے سارے نہ بولے ہو کہ ہو ہی نہ جان سچی مجھے اللہ ساڑھے دلوں نرم کر دے کوئی معافی منگن آ جائے نا معاف کر دیا کرو میرے بھائیو معافی منگ لو یا معاف کر دیو دو ہی کم نے نبی پاک نے ہے واللہ دی نفسی بیادی میں اللہ دے نبی نو اس اللہ دی قسم جدے ہاتھ چ میری جان ہے جیڑا بندہ کسے ویر پرا جماعتی رشتہ دار نو اللہ دی خاطر معاف کر دیندا ہے اللہ او دی عزت دے جھنڈے نو دنیا تے بھی گڈ دیندا ہے تے اللہ آخرت والے دن بھی ساریاں عزتاں نو عطا فرما دے گا ساڑھے ویکھ لو دل کنے کوڑے دل کنے اللہ ماشاءاللہ اللہ نے عقیدہ توحید دیتا ہے تے دوسری گل ہے بھائیو اپنے دل چ نرمی پیدا گل سنو یار میں جڑے کپڑے پائے نے جڑی میں کوٹی پائی ہے لنڈے دی ہیں یا جڑی میں ٹوپی پائی ہے گھڑی پائی ہے یا چہرہ مورا تواڈے کول ہے دیکھو نا اسی کپڑے بھی دھونے ہاں کوٹی بھی دھونے ہاں ٹوپی بھی چہرہ بھی اچھا جیڑیاں شیواں لوگاں نے ویکھنیاں نے او 37 واری دن چ دھونے تے ہر ویلے اللہ تیرا دل ویکھدا ہے کدی دل چ بھی مانجا ماریا کر ہن دل بندے دا بھین دے بارے گندا ہوے بھرا دے بارے گندا ہوے ماں باپ دے بارے گندا ہوے جماعتی دے بارے گندا ہوے تے بھاویں لندن تو پرفیوم منگوا کے لالا اس پرفیوم دا تینوں کوئی فائدہ اندر ہی جدوں مدد توساں ہون ڈیاں نے گند تو بازار لایا انہاں پرفیوماں نال بھی کدی بندہ سوہنا ہویا انہاں مہنگیاں کپڑیاں نال بھی بندہ کدی سوہنا ہویا باہر سورج جی میں تواڈے نال دو گلاں کیتیاں نے تیسری گل سنو انشاءاللہ پھر دعا کریے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قرآن ادھر ویکھو بھئی صرف نبی پاک دی نماز نمونہ نہیں نبی پاک دا رفع الدین نمونہ نہیں نبی پاک دا سینے تے ہاتھ بننا نمونہ نہیں او اسلام گھڑ دے باسیو نبی پاک دا دل بھی میرے تواڈے لئی نمونہ ہے
رات نو سوندے تے بڑے بڑے ظالماں نو معاف کر کے سوندے. بلکہ نبی پاک نے تے ایک دفعہ فرمایا سی او میرے صحابہ کسی دی کمی کتائی دا میرے نہ آ کے ذکر نہ کریا کرو, ایویں دل چ پھر گل آ جاندی ہے. میں اپنے اللہ نو ملنا چاہنا تے پاک صاف دل لے کے ملنا چاہنا, پاک صاف دل لے کے ملنا چاہنا. ایک روایت دے چ تھوڑا جہا مقال ہے, نبی پاک نے فرمایا نا من احبا سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ. روایت ضعیف ہے, سند دے اندر سوف ہے, لیکن متن دا بالکل قرآنی نصوص دے مطابق ہے. او دے پہلے ٹکڑے جا آپ نے کی فرمایا؟ آپ نے فرمایا میرے بیٹے انس رات نو جدوں میں بستر تے لیٹنا تے اپنے دل نو پاک تے صاف کر کے لیٹنا. ویریو بھیناں نو معاف کر دیو, بھائیاں نو رشتہ داراں جماعتی ہن ایماندار نہ دسو ایک صف چ دو جماعتی کھڑے ہون, ایک صف چ 10-15 کھڑے ہون تے آپس دے بارے ہی دل صاف نہ ہون, آپس دے بارے ہی دل صاف نہ ہون. اسی تے اگے ہی تعداد چ تھوڑے ہاں, اسی تے اگے ہی مٹھی پار ہاں. علماء نال پیار کرو, جماعتیاں نال پیار کرو, دل دی اندر نرمی پیدا کرو. اے جڑا دل دی نرمی زندگی دا سب تو قیمتی حسن جے, سب تو بڑا ایمان جے, اے اصل دے اندر اسلام جے. نبی پاک کو پوچھا گیا اللہ دے نبی سب نالوں افضل مومن کیڑا ہے؟ نبی پاک نے فرمایا جنوں اللہ پاک نے نرمی والا دل عطا فرما دیتا ہے. فرمایا مخموم القلب, جدا دل نرم ہے, جدے دل دی اندر نرمی تے رحم دلی ہے. اور آئیے جڑی میں تیسری گل کرنی چاہنا, جڑا بندہ مشرک ہے او دا نبی پاک نہ کوئی تعلق نہیں. اینی گل تے تانوں سمجھ آ گئی ہے. ہن اچھی بول کے دسو جڑا سنگ دل ہے او دا بھی نبی پاک نہ کوئی تعلق. ان جی بدوار زندگی بسر کر رہا جویں نبی پاک دی آمد تو پہلے بدو زندگی کردے زندگی بسر کردے سن. جے نبی پاک دی آمد دا تانوں فائدہ ہے تے دلاں دی بنجر زندگی آباد کرو. تیسری گل تے میرا سلام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا تیسرا پہلو ہے جو لوگو اگر تسی نبی علیہ السلام نال پیار کر دے جے, نبی علیہ السلام نال محبت کر دے جے, اگر تواڈے دلاں وچ نبی علیہ السلام دی محبت دی رتی بھی ہے تے پھر دنیا ویکھ کے عزت نہ کریا کرو, لوگاں دی عزت کریا کرو تے دین ویکھ کے کریا کرو. جڑا بندہ دنیا ویکھ, اچھا جد کو گڈی ہے, جد کو کوٹھی ہے, جد کو عہدہ ہے, انہوں سلوٹ بھی ماردا ہے, انہوں جی بھی کردا ہے, انہوں ٹھتی ٹیلی فون بھی کردا ہے, او دے واسطے 2-2 گھنٹے کھلوتا بھی رہندا ہے. تے بھاویں 5 ٹائم دا نمازی ہوے, سنت دے مطابق داڑھی ہوے, رب کردا ہوے, اللہ جاندا کئی لوگ سیدھے منہ ماڑے بندے نال سلام ہی نہیں لیندے. کیوں؟ اید کو کیڑی گڈی ہے, اید کو کیڑا پیسہ ہے, اید کو کیڑا ہوتا ہے. اے میرے بھائیو عرب دے بدواں والی جاہلانہ زندگی جے تانوں نبی پاک دی آمدی خوشی ہے نا تے جیڑا بندہ نمازی ہے, با کردار ہے, با حیا ہے, اللہ واسطے دی عزت کرو, دے نال پیار کرو, دے نال محبت کرو. اللہ دے بندیو گل سنو, میں تگڑیاں بندیاں نو ویکھیا ہے یا جنہاں دیاں برادریاں اچھیاں نے, پیسہ روپیہ رب نے دیتا ہے, او ماڑے بندے نو جتھے چاہندے نے گال کڈ چھڈدے نے, جتھے چاہندے نے گریبان پھڑ لیندے نے, 4 بندیاں دی گالاں کڈن لگ پیندے نے. یار او دی کوئی عزت نہیں معاشرے چ, دی کوئی, یار غریب ہونا ہی عیب ہو گیا ہے. یار جے غریب ہونا ہے بے تے بزرگوں پھر تے نبی پاک دا ہر دوسرا صحابی غریب ہے. پھر میں تانوں نا اصل تھوڑی جی غیرت جگان واسطے یا یاد دہانی واسطے گل کہنا, سینے والی سنت یاد ہے, اکاری تکبیر والی سنت یاد ہے, مسواک والی سنت یاد ہے, رفڑی دین والی سنت یاد ہے. آ سنت کنے زندہ کرنی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر ایک کالے رنگ دی عورت 4 تیلے کٹھے کر کے مسے نبی جھاڑو پھیر چھڑ دیے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہوں جھاڑو پھیر دے لنگ دے ٹپ دے ویندے سن. اچانک عورت بیمار ہو گئی, صحابہ نے نبی پاک نو نہیں اٹھا بٹھایا, جنازہ پڑھا دیتا ہے, کفنا دیتا ہے, دفن انہوں کر دیتا ہے. چند دن گزرے تھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ماڑی غریب عورت کالے رنگ دی نظر نہیں آئی. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ عورت کتھے وے؟ کی آپ نے فرمایا کتھے وے؟ کہو گے تو تانوں عقیدہ سمجھانا ہے. آپ نے کی فرمایا؟ عورت. حالاں جنازہ بھی مدینے چے, کفن بھی مدینے چے, اس عورت دی قبر بھی تے اللہ دے نبی بھی, لیکن نبی پاک نو پتہ نہیں او دی قبر بن گئی ہے, انہوں کفن پہ گیا, او دا جنازہ ہو گیا ہے. ذرا اچھی بولو عالم الغیب کون ہے؟ ہولی بولے عالم الغیب کون ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا دسو عورت کتھے وے؟ صحابہ نے اللہ دے نبی او دے فوت ہو گئی ہے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نہیں آکھیا اچھا پھر اللہ دا حکم, اللہ انہوں معاف کرے. نبی پاک نے جدو سنیا نا فوت ہو گئی ہے
تے سونے نبی پاک دا پاک دل دکھ گیا ہے. نبی پاک اپنے گھر نہیں جے گئے, نبی پاک اپنے کسے کام نہیں جے گئے. کی حیثیت کالے رنگ دی اور جڑی مسجد جھاڑو پھیر دی ہوئے. نبی پاک نے جدوں سنیا فوت ہو گئی ہے, صحابہ نے آکھیا سی جنازہ پڑھا دیتا ہے. نبی پاک نے 14 صدیاں پہلے ایک جملہ بولے ہے جدے چوں اج بھی مینوں خوشبو آ رہی ہے. نبی پاک نے فرمایا میرے صحابہ عورت فوت ہو گئی ہے, دلونی علی قبرہا, میں اللہ دے نبی نو اس عورت دی قبر تے لے چلو. اسلام گڑیو نبی پاک اس ماڑی جی غریب عورت دی قبر تے چلے گئے جے. ہاتھ چوک کے نبی علیہ السلام نے دعا نہیں جے کیتی. پوچھو میرے علماء کولو انج نبی پاک نے ہاتھ بننے نے, صحابہ نے پیچھے صفاں بنائیاں نے, تے نبی پاک نے اس غریب عورت دی قبر تے دوبارہ نماز جنازہ پڑھا دیتا ہے. تے اسلام گڑھ چ پیغام کلیا ہو سیرت ساکی کوثر سنن والے ہو, اور غریب مسلمان نال بھی پیار کریا کرو. او دے جذبات دا میں ویکھیا سکیاں بھیڑاں غریب ہون تے کوئی انہاں دی تمارداری نہیں کردا. چند دن پہلے میں حافظ آباد گیا, عورت دی تمارداری کر کے اٹھ کے جان لگا نا, وہ عورت چیخ مار کے رو پئی. توجہ میرے وال بھائی, تے میں کہا بی بی کوئی گل نہیں, بندہ بیمار ہو جاندا ودا کٹ تینوں انہاں رونا کد لئی ہوندا. مینوں آندی کاری مینوں اپنی نا بیماری دا دکھ کوئی نہیں, مینوں رونا اس گل دا ہوندا ہے. 1 مہینہ ہو گیا میں بستر تے تڑپن ڈئی ہاں, تے سارا محلہ میرا پتہ کر گیا, لیکن میرا سکا بھرا میرا پتہ کر نہیں آیا. انہوں پتا بھین ماڑی ہے, جے میں ٹر گیا تے انہوں دوائی بھی لیا کے دینی پینی ہے, انہوں ہسپتال بھی کھڑنا پینا. میرے ویریو میرے بھائیو, اللہ جاندا ہے ماڑیاں بھیناں کو کوئی رشتہ نہیں جے لیندا. ماڑے بھرا دی دھی جنی بھی پڑھی ہوے نا, ایک کافراں وال بے نمازاں وال بے دیناں وال اللہ دی قسم منڈا ویاہ لیندا ہے, دھی ویاہ لیندا ہے. رشتہ اس واسطے نہیں کردا کہ انہیں کی کل نو لے کے آنا ہے. لوگو جے نبی پاک نو جانے جے پہچانے جے, عزت دین دی بنیاد تے کرو, عزت نماز دی بنیاد تے کرو, عزت حیا دی بنیاد تے کرو, عزت تقوی دی بنیاد تے کرو. میں بعد روایتاں وچ پڑھیا شیخ کاڑوی حافظہ اللہ سیدنا بلال کوئی جائیداد نہیں, کوئی حسب و نسب نہیں, کوئی دنیا دا پیسہ روپیہ نہیں. انج دوروں سیدنا بلال آ رہے ہوندے نا, سردار صحابہ اپنی مسندہ دے بیٹھے نے, تے دوروں سیدنا بلال نو ویکھیا تے استقبال چ کدی کدی کھڑے ہو جاندے, تے نالے آندے جا سیدنا بلال, ساڈا سردار بلال آ گیا ہے, ساڈا سردار بلال آ گیا ہے. او بے نمازاں نو اینا پروٹوکول دیندے جے, حرام خوراں نو اینا پروٹوکول دیندے جے, جڑے کدی مسیتے وڑے نہیں انہاں دے پیچھے مرو کردے پھردے جے, تے جنوں داڑھی دے سارے وال ہی چٹے ہو گئے نے رب پوجدے ہیں, جدی زندگی مدرسے وچ گزری ہے, جدی زندگی مسجد وچ گزری ہے, او دی تمارداری دے روادار نہیں جے. او یار اس غریب دا پتہ لین دے روادار نہیں جے. سینہ کشادہ کر کے چہرہ روشن کر کے یار نو سلام ہی نہیں اسی کر دے. آؤ لوگو جے نبی پاک دی سیرت نو سمجھیا سکھیا, پھر کردار دی وجہ تو محبت کریا کرو, اعمال دی وجہ تو محبت کریا کرو. لو سوگت رسا سرے تے گنڈ, تانوں ایک راز دی گل دس چھڑنا, اللہ واسطے ماڑے بندے دی دلوں قدر کریا جے, اللہ دی قسم رب تہاڈی کدی کانڈ نہیں لگن دے گا. اللہ واسطے ماڑے بندے دی قدر کریا جے. یہ مسئلے میں کتھے جا کے کرا؟ نبی پاک نے فرمایا صلی اللہ علیہ وسلم, سب نالوں گندا ولیمہ ہوئے, سب نالوں بدتر ولیمہ ہوئے جس ولیمے دے اندر غریب مسلمان نو دعوت نہیں دتی جاندی. جیڑا تیرے پوت دے ولیمے تے آنا نہیں چاہندا, بھانجے دے ولیمے تے آنا نہیں چاہندا, بھتیجے دے ولیمے تے آنا نہیں چاہندا, اونوں کارڈ بھی دینا ہے, 38 واری تو فون کرنا ہے. تے جیڑا تیری مسجد دا پہلی صف دا نمازی انہوں دعوت تو اس واسطے نہیں دیتی تے انہیں لے کے کی ہونا ہے. فرمایا سب نالوں بدتر ولیمہ. کسے بندے واسطے اسمبلی دا دروازہ 1 گھنٹہ پہلے کھل جائے نا, 1 گھنٹہ پہلے, اجلاس تو 1 گھنٹہ پہلے, پورے اسلام گھر جو روڑا پہ جاندا ہے یار اس منسٹر دی بڑی ویلیو ہے, اس منسٹر دا بڑا مقام ہے. تے توانوں کسے نے حدیث نہیں سنائی, نبی پاک نے فرمایا, وہ خلاصہ نبی پاک نے فرمایا ایک بندہ 15,000 20,000 25,000 10,000 5,000 مہینے دا لیندا ہے, حرام نو منہ نہیں ماردا, ماں پیو نو کھلاندا ہے, بچیاں نو کھلاندا ہے, بیوی نو کھلاندا ہے, اللہ دے بھی حق دیندا ہے, اللہ دے یا بندیاں دے بھی حق دیندا ہے. نبی پاک نے فرمایا غریب ماڑا مسلمان تگڑے مسلماناں تو 500 سال پہلے اللہ دی جنت دا مہمان بن جائے گا.
نبی پاک دی ایک صحیح روایت ہے، آپ نے فرمایا انما ترزقون بضعفائکم، جنہ ماڑیاں نو ویکھ کے متھے تے وٹ پانا ہے، جنہ ماڑیاں نو ویکھ کے متھے تے وٹ پانا ہے، جنہ نہ مکر تے فریب کرنا ہے، جنہاں نو گل گل تے بے عزت کر چھڑنا ہے، گل گل تے جھاڑ دینا ہے، او دی کوئی عزت نہیں۔ تینوں اللہ نے اچھی برادری چ اس لیے پیدا کیتا کہ تو ماڑیاں بندیاں دا جینا حرام کر دے۔ تینوں اللہ نے پیسہ اس واسطے دیتا تو جنوں مرضی بے عزت کر نہ۔ میرے پیارے بھائیو، ਧੌਣ ਦਾ ਸੜੀਆ ਟੁੱਟਣ ਲੱਗਿਆਂ ਦੇਰ ਨਹੀਂ ਜੇ ਲੱਗਦੀ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਪਕੜ ਆਉਣ ਲੱਗਿਆਂ ਦੇਰ ਨਹੀਂ ਜੇ ਲੱਗਦੀ। ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਇੱਜ਼ਤਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਅੱਲਾ ਹੋਰ ਅਤਾ ਕਰੇ। ਜੇ ਮਹਲ ਦਿੱਤਾ ਅੱਲਾ ਹੋਰ ਅਤਾ ਕਰੇ। ਮਾੜਿਆਂ ਦਾ ਵੀ ਹੱਕ ਰੱਖਿਆ ਕਰੋ, ਕੋਈ ਇਹਨਾਂ ਕੋ ਵੀ ਦੁਆ ਲਿਆ ਕਰੋ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਨਮਾ ਤੁਰਜ਼ਕੂਨ ਬਿਜ਼ੁਆਫਾਇਕੁਮ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮਾੜਾ ਸਮਝ ਕੇ ਧਦਕਾਰ ਛੱਡ ਦਿਓ, کوئی غمی نہیں کوئی خوشی نہیں، اے کڑا کو بندیاں چو بندہ ہے۔ نبی پاک فرماندے نے اے ماڑا بندہ تیرے گھر چوں 5 روپے دی روٹی کھا جاندا ہے تے تیرے واسطے کروڑ روپے دی دعا کر جاندا ہے تے اللہ تیرے لئی رحمتاں دے سارے دروازے ہی کھول دیندے۔ لَقَدْ كَانَ لَكُمْ، سیرت دے بھائی جلسے کرانا آسان ہے، سیرت دے موضوع تے بولنا آسان ہے، عملی طور تے اپنے آپ نو نبی پاک دی سیرت ٹالنا ہے بڑا مشکل کام ہے۔ ایک ٹولا قبراں پوج کے بابے پوج کے بیڑا گر پیا کردا ہے تے جنہاں نو اللہ نے دھوئی دے چھڈی ہے انہاں دے دل بھی سخت نے تے دنیا داری اتنی کٹ کے بھری ہے کہ نیک بندے دا معاشرے اندر حیا ہی کوئی نہیں رہ گیا۔ آخری گل تے میرا سلام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ لاٹھی ٹیک دے نبی پاک والا آ رہا ہے۔ پتہ نہیں حافظ ذابی نے سیر و علام چ لکھے ہے یا حافظ ابو نعیم اصفہانی نے حلیہ چ لکھے ہے یا شیخ الاسلام نے لکھے ہے، میں کسی کتاب چ پڑھے حوالہ یاد نہیں۔ حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ اکھاں تو نبینے نے نظر نہیں ہوندا، باقی صحابہ ویکھ کے نبی علیہ السلام کو ٹر جاندے، انہاں دیاں اکھاں کوئی نہیں سن لیکن دل دیاں اکھاں انیاں روشن سن، خوشبو تو ہی اندازہ لا لیندے سن اللہ دے نبی کدھر آ رہے نے تے اللہ دے نبی کدھر جا رہے نے۔ لاٹھی ٹیک دے نبی علیہ السلام وال جا رہے نے تے نبی پاک قریش مکہ نال ایک مجلس پہ کر دینے کتے بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جان۔ نبی علیہ السلام نے ویکھیا نا عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ نو تے منہ چو کوئی تانا نہیں ماریا۔ اسی دے ویلو کیڑا تانا جڑا نہیں ماڑے بندے نو مار دے، کی منہ چو کے ٹریا رہنا، کمی جیا تو ہے گا، تیری اوقات کی ہے، تیرے پلے کی ہے۔ ہن کسے نو کہنا کہ تو کمی ہے تیرے پلے کی ہے، دسو ادنا بڑا تکبر دا تے کفریہ بول کیڑا ہو سکدا۔ اے میرے بھائیو نبی علیہ السلام دی صحیح حدیث ہے، ایک بندہ نمازاں پڑھ کے روزے رکھ کے رب کر کے بالکل جنت دے کنڈے دے پہنچ جاندا ہے، کنارے دے پہنچ جاندا ہے۔ ایک تکبر والا بول اپنے منہ چ ہو جا بولدا ہے، بیگ گیرو دا لگدا ہے 70 خریفہ 70 سال تک جہنم دیاں وادیاں چ گردا رہندا۔ ماں عائشہ نے کی کیا سی؟ اینی گل ہی کہی سی، قد ہے بھی چھوٹا سی انہاں دا تے انہیں ہی کہہ چھڑیا سی قد دی چھوٹی، قد دا تانا ماریا، قد دی گل کیتی تے نبی پاک نے فرمایا عائشہ ایڈا کسیڑا تے کھٹا تے کوڑا بول اپنے منہ چو کڈیا ہی مٹھے سمندر سٹ دیتا جائے تے مٹھا سمندر بھی کوڑا ہو جائے۔ میرے بھائیو اللہ نے سانو سونا اس واسطے بنایا ہے کہ اسی کسی دا مذاق اڑائیے۔ اللہ نے پیسہ اس لیے دیتا ہے، شان اس لیے دیتا ہے۔ نبی علیہ السلام دے بٹے متھے مبارک تے تیوڑی آ گئی، پیشانی تے سلوٹ آ گئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیشانی مبارک دے سلوٹ آئی نا، حضرت عبداللہ ابن ام مکتوم نو ویکھ کے اجے سلوٹ گئی نہیں تے آسمان تو جبریل آ گئے تے رب دا قرآن آ گیا، فرمایا عبس وتولی عبس وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا۔ سونیا سارے سردار جہنم ٹر جان، تانوں میں نہیں پوچھاں گا اج تو بعد کسے ماڑے صحابی نو ویکھ کے تواڈے متھے تے وٹ نہیں ہونا چاہیدا۔ اچھا یار میں دے کسے ماڑے بندے نو کہہ دینا جا پتر کہہ دے کہ ابو گھر نہیں ہے گئے، ہوندا گھر ہی ہے، ہوندا گھر ہی ہے۔ یہ تو ماڑے بندے نے جڑے مکر کرنا ہے، فریب کرنا ہے، انہوں دھوکے دینا ہے، یہ تیرے مکر تے تیرے فریب تیرا اللہ بھی نہیں جاندا۔
यार किसी वेले वादी घाटी हो जाए, वेखो मैनू गुस्सा आ सकता, तुहानू आ सकता, किसी वेले कोई गरीब बंदे नाल वादी घाटी हो जाए ना, ओहदियां 7 नस्लां नौल के रख देनियां, ओहदियां खुशियां दा कतल कर देना, ओहनू जिंदा ही दरगोर कर देना। ये कित्थों दा नबी पाक दा इश्क ते नबी पाक दी सीरत। किसी वेले वादा घाटा हो जाए ना ते मुस्लिम शरीफ याद रखिया करो, एक सहाबी दी एक लौंडी सी नुकरानी, ओ भेड़िया खा गया बकरी, उन्होंने मारता थप्पड़ मारिया ना, अजे थोड़ी देर गुजरी है ते बेचैन ते बेकरार हो गए, ते दिल अंदर ख्याल आ गया, ओए बंदिया जे कल क़यामत वाले दिन इस नुकरानी ने अल्लाह नू शिकायत ला दी ते अपने अल्लाह नू केड़ा चेहरा विखाएगा। दौड़े दौड़े नबी अलैहिस्सलाम कोल गए, नबी पाक ने 2 सवाल किए, मैं तफसील नहीं करता, ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे उस सहाबी ने अपनी उस नुकरानी ते लौंडी नू आजाद कर दिता है। मेरे प्यारे भाइयों, ये मैं तुहाडे नाल 3 बातां कीतियां ने, सबक दी तरह इन्हां नू याद करो। मेरी गल दा गुस्सा ना करियो, ऐ कोई नहीं हुंदी प्रोग्राम दी कामयाबी के आ भी मल्ला कवे सुभान अल्लाह, आ भी कवे सुभान अल्लाह, मारो नारा, नारा मारे कि नारी मारी, ये कोई कामयाबी नहीं। नारा एक ना वजे, सुभान अल्लाह दी छल किसे पासों ना आवे, बस इंसान को समझ आ जाए मैं मसीते लैन की आया। हजरत शेख मौलाना अशरफ उकाड़वी साहब हाफिज़हुल्लाह ने इन्नी मुहब्बत दे नाल, इन्नी जुस्तजू दे नाल जिहड़ी एडी अजीम मजलिस रखी है, ना ते तुहानू तर्जा सुनाना मकसूद है, ना तुहानू कोई ललकार सुनाना मकसूद है। लो जी, 3 चीज़ां ने, इन्हां 3 पेपरां च वेखो किन्ने नंबर ने। पहला पेपर तौहीद दा, इहदे च माशाअल्लाह 100 बटा है, कोई दाल च काला काला, ਇਹਦੇ 100 बटा अल्लाह इसे अकीदे ते जिंदा रखे। ते जेड़ा दिल दी नरमी वाला पेपर है 100 बटा तुहाडा होएगा जी, ਇਹਦੇ नंबर थोड़े ने। ओए दिल कितना भी नरम होवे ना, बंदे नूं फिर भी नहीं दावा करना चाहिए, नंबर थोड़े ने, अल्लाह नंबर पूरे कर देगा। हाजी साहब मैं सच्ची गल कर लगा, मैं फैसलाबाद रहना, जनाजे अक्सर पढ़ाता रहना, कई बंद मैं वेख्या, पता की आंदे ने हाँ हाजी साहब है तो नमाजी सी पर दिल का बड़ा कोड़ा सी, सारी जिंदगी भैणों नूं नहीं सू बुलाया, की खट लिया, मुंह वट के ते दिल सख्त करके, ना ते तू किसी दी इज्जत दा मालक है, ना तू किसी दी रोटी दा मालक है। मिलके बोलो, रोटी कौन देंदा है? हौली बोलियो, इज्जत कौन देंदा है? ओए मैं किसी ने संग दिली करके ना किसी दी रोटी ढक सकना ते ना किसी दी इज्जत ढक सकना, सिवाय इस दे कि जेड़ा बंदा दुनिया ते जिन्ना संग दिल होएगा ओदी कब्र भी उन्नी काली होएगी। ए दिल नूं चिराग समझो कब्र दा, एक कबाड़ खाना नहीं। अल्लाह उहदे रसूल दी मोहब्बत पा के कुंडे ला दिया करो, बाकी सारियां चीज़ां तली ते रखिया करो, इत्थे रखो इत्थे दियो, खलास। लेकिन मैं वेख्या शराबियां दी गल नहीं मैं करदा, मैं जानियां दी गल नहीं करदा, मैं डकेटां दी गल नहीं करदा, मजहबी लोगों दा बेड़ा गर्क हो गया। तुसी जमाती जिंदगी वेख लो, तंजीमी जिंदगी वेख लो, अज़दवाजी जिंदगी वेख लो, सियासी जिंदगी वेख लो, कारोबारी जिंदगी वेख लो, साड़ी जबान दे शर तो शायद कोई मुसलमान बचिया होवे। अल्लाह साड़ी जबान दे शर तो मुसलमानों नूं महफूज फरमा, अल्लाह दिलां दी नरमी नसीब फरमा दे, अल्लाह दिलां दी नरमी नसीब फरमा दे। अच्छा भाई साहब एक होर गल करा, असीं शैतान नूं जिड्डा भोला भाला समझने ना, उकाड़वी साहब शैतान उड्डा भोला भाला नहीं, शैतान नूं जिड्डा सीधा साधा असीं समझिया ना, एडा सीधा साधा नहीं, उहनूं इन्नी अकल है वे। इधर वेखो, उहनूं पता है कि इन्हें दाढ़ी पूरी रखी है, 5 टाइम मसीते जाता है, अल्लाह अल्लाह करता है। शैतान नूं इन्ना क पता वा कि इन्हें शराब पीनी, उन्होंने नहीं इन्ना पता, उन्हें इन्नी धक्काशाही नहीं करनी पी शराब, उन्होंने पता वा इन्हें किसी का झुग्गा लुटना, इन्हें जुआ खेडना। वो आंदा हाँ एक मार इनू मारो, इहदा दिल काला करो, इहदा दिल सख्त करो, इहदे दिल च आकड़ पैदा करो, इहदे दिल च तकब्बुर पैदा करो, इनू कता रहमी ते लियाओ, कता रहमी करे, रेम दे रिश्ते तोड़े। नबी पाक ने फरमाया शिरक तो बड़ा, शिरक तो बाद सब तो बड़ा गुनाह है कता रहमी। ला यदखुलुल जन्नत कातिउ रहिमिन, रेम दे रिश्ते तोड़ने वाला बंदा कदी जन्नत नहीं जाएगा। छोटी छोटी गल तो भैणां नूं नहीं बुलांदे, क्यों? इन्हें मैनूं रिश्ता नहीं सी दिता, तेरा मेरा मरन जीन मुका, मेरे मरे दा मुंह ना आके वेखी। शैतान जिहड़ा जी इधरों बंदे नूं फड़दा जे नेक बंदे नूं, अल्लाह साडे दिलां नूं नरम कर दे। ते तीसरी गल मैं तुहाडे नाल कीती है भराओ, ओ वीरियो, दीनदार बंदे दी अल्लाह दा दीन वेख के इज्जत करया करो।
जे असी दीनदार नहीं ना तो किसी दीनदार दा अल्लाह वास्ते हया करी, अल्लाह तेनू खैर दे सारे खजाने अता करेगा।